السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، اللهم رب زدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ قال النبي صلى الله عليه وسلم اقصروا
ذکر حازم لذات الموت جا گور غریباں پہ نظر ڈال بعبرت کھل جائے تجھ پر تیری دنیا کی حقیقت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت پھر اس سے پوچھ کہاں ہے تیری شان حکومت۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم بزرگوں، عزیز ساتھی اور نوجوان بھائیوں، ذی وقار علماء کرام، با حیا با پردہ واجب الاحترام اسلامی ماں اور بہنوں، دعا ہے کہ اللہ اج دی میری اس حاضری نو اور تساں تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انسان دنیا تے آیا اور دنیا تے آ کر کے بڑی محنت اور کوشش کر کے انسان سمجھتا ہے کہ میں بڑا ہی کامیاب ہو گیا، کیونکہ میرا مکان بھی اپنا، میری جائیداد اپنی، مکان اپنا، کاروبار اپنا، گھر بار اپنا، سب کچھ میں بنا لیا تو میں کامیاب ہو گیا۔ اور مزید کامیابی واسطے ہر انسان فکر مند ہے کہ مینوں فکر لگی ہے کہ اے کام بھی ہو جاوے، آ کام بھی ہو جاوے، او کام بھی نہ رہے، سارے کم ہو جان۔ یہ ایک انسان دی سوچ ہے اور فکر ہے، لیکن انسان نو پتہ نہیں کہ اس جہان دوتے مرضی چل دی ہے تے صرف رب رحمان دی چل دی ہے۔ بولو مرضی کی دی چل دی ہے؟ آج جڑے تسی نکھڑے بیٹھے ہو نا، ذرا میرے سامنے آؤ، جگہ خالی ہے، اگے آؤ ذرا سارے، ماشاءاللہ قریب آؤ۔ قریب جتنا آؤ گے نا انشاءاللہ اللہ دی رحمت دے قریب ہوگے انشاءاللہ الرحمن۔ قریب بیٹھا کرو، علماء دے قریب بیٹھو، بیت ادنا جا طالب علم ہاں۔ علماء نے خطابات فرمائے نے ماشاءاللہ، میرے تو بعد بھی مولانا محمد یوسف ربانی صاحب ماشاءاللہ حافظہ اللہ انہوں دا بیان ہوئے گا، اور فاضل نوجوان مولانا مدر الاسلام صاحب ماشاءاللہ جنہوں نے خطاب فرمائے نے، اور اس طرح مولانا محمد یعقوب صاحب اللہ پاک انہوں نے علم و عمل دے اندر اللہ عمر دے اندر برکتاں فرمائے، کہو آمین۔ انسان دنیا تے سمجھتا ہے کہ میری مرضی نہ سب کچھ ہو رہا ہے، لیکن اس جہان تے مرضی کدی چل دی ہے؟ بولو رب رحمان دی مرضی چل دی ہے۔ کسی انسان دی مرضی جے اگر کسی انسان دی مرضی ہوندی نا تے جڑا وقت دا پہلا حکمران اس ملک دا بنیا سی، وہ جب تک زندہ رہندا تے اپنا کرسی چھڑدا ہے جی، تے نہ انہیں پھر جانا سی، کیونکہ وہ آندا کہ میں کامیاب ہاں، کس وقت میں پورے ملک دا سربراہ ہاں، لہذا میں کامیاب ہاں۔ لیکن یاد رکھنا کامیابی ادھا نام نہیں ہے۔ کامیابی کس چیز دا نام ہے؟ کہ انسان دنیا تے آیا، جن نے بھیجا ہے او دی مرضی نال دنیا تے زندگی گزار کے
او دے حکم دے مطابق او دے ایک ایک فرمان دے مطابق اور او دے ایک ایک نبی علیہ السلام دے ایک ایک فرمان دے مطابق انسان دنیا تے زندگی گزار کے جدو جاوے نا او انسان کامیاب ہے جیڑا مقصد لے کے آیا اس مقصد نو پورا کر کے جاوے پھر وہ انسان کامیاب ہے تے جس انسان نے وہ مقصد بھلا چھڑیا جس مقصد واسطے آیا رب رحمان نے بھیجیا وہ مقصد پورا کیتا نہیں اللہ دا قرآن کی اعلان کردہ ہے میرے اور تاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے رب نے قرآن نازل فرمایا اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے فرمایا میرے محبوب انہوں نے اعلان کر کے دس دو کہ کامیاب کون ہے تے کدو کامیاب ہوئے گا فرمایا فمن زحزح عن النار وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جیڑا بھی بندہ خواہ مرد عورت جوان بوڑھا امیر غریب اوہ بادشاہ گدائے وزیر مشیر کرنیل جرنیل حکمران افسران فرمایا جیڑا بھی بندہ ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وہ جیڑا جہنم دی آگ تو بچا لیا گیا جہنم دی آگ کو لو بچا لیا گیا اور جہنم دی آگ تو بچا کر کے جنت میں داخل کر دیتا گیا فرمایا فَقَدْ فَازَ او بندہ کامیاب ہو گیا اوہی کامران ہو گیا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں توجہ فرما لینا میرے توڑے محبوب پیغمبر علیہ السلام کائنات دے سردار نبی اللہ دے حبدار نبی ولیاں دے دلدار نبی اس طرح میرے آقا جا رہے نے صحابہ بھی نال نے رستے میں جاندیاں محبوب نبی نے ویکھیا اللہ اکبر توجہ کرنا ذرا ایدی آواز تھوڑی ہلکی کر دو ایکو گٹا دو تاکہ گل دی سمجھ آوے میرے اور تواڈے محبوب علیہ السلام جا رہے نے صحابہ بھی نال نے این کر کے راہ وچ جاندیاں ایک جگہ تے مویا ہویا بھیڑ دا بچہ پیا ہویا ہے میرے محبوب نبی علیہ السلام دے کول بیٹھے جاندے نے آقا بیٹھ کے موئے ہوئے بھیڑ دے بچے نو این کر کے کنوں پکڑ لیندے نے حدیث پاک وچ او دے کان بھی چھوٹے چھوٹے وڈے کنہ والا بچہ نہیں سی این کر کے میرے آقا نے انہوں کان میں جو پکڑے آت پکڑ کے میرے آقا نے اتا کر کے آنے نے صحابیوں جی محبوب آقا فرما دو میرے صحابہ تو آٹے میں جو کیڑا بندہ ہے جڑا انہوں ایک درہم میں جو خریدنا پسند کرے گا انہوں ایک درہم دے اندر کیڑا بندہ خریدنا پسند کرے گا صحابہ ایک دوسرے دے والد ویکھ دینے کہ ایتے مویا ہویا ہے مردار ہے جیوندہ ہی نہیں تے نکے نکے کرنا لائے انہوں بلا کون ایک درہم تے خریدے گا میرے آقا علیہ السلام دے چہرے آل سونے مکھڑے وال صحابہ ویک کے عرض کر دینے محبوب تے مویا ہویا ہے تے مردار ہے اے بلا خریدن دے قابل ہے تے کسی شہد قابل نہیں نا سونے انہوں بلا کون خریدے گا میرے آقا فرمانے سے جویں تواڈیاں نظراں وچ اے بھیڑ دا مویا ہویا بچہ
ذلیل تے حقیر ہے۔ فرمایا سن لو میں رب میرے رب رحمان دیا نظراں وچ، فرمایا پوری دنیا جڑی ہے اس بھیڑ دے بچے نالوں میں زیادہ ذلیل تے حقیر ہے۔ آسے جس دنیا نال اسی پیار کردے پھرنے او سجنا پیارے او جس دنیا دے پچھے لگا پھرنا ہے، جس دنیا میں عیش و عشرت کر رہے آئے، جس دنیا نو سمجھنا ہے کہ میں اے دے اندر کامیاب ہاں، رب دی قسم ہے اے دنیا رب دیا نظراں وچ ذلیل تے خوارے۔ میرے آقا فرما دینا الدنیا ملعونۃ وَمَلْعُونٌ مَا فِيهَا إِلَّا ذِكْرَ اللَّهِ۔ آقا فرماتے لوگوں اے دنیا ملعون ہے، لعنت کیتی گئی ہے، اس دنیا تے بھی لعنت ہے، دنیا لعنت کیتی گئی ہے، اور فرمائے اس دنیا دی ہر شے تے لعنت کیتی گئی ہے، اے دنیا بھی ملعون ہے، دنیا دی ہر شے ملعون ہے، ما فیہا الا ذکر اللہ، مگر میرے اللہ دا ذکر، اللہ دا ذکر جڑا ہے وہ سب تو آلہ ہے، بلند و بالا ہے۔ نوجوانوں مسلمانوں رب دی قسم اٹھا گیا ناوا، اے دنیا کسی دی نہیں جے بن دی، اس دنیا نہ پیار نہ پایا جے، اے دنیا دھوکھے دا سامان ہے، اے دنیا کھیل تماشائے، اے دنیا دی عیش و عشرت، اے دنیا دی زیب و زینت، اے دنیا دی عزتاں، اے دنیا دا مال دولت، اے دنیا نہیں بن دی بندے دی، اے بندہ فانی دنیا دا، اے دنیا نہیں بن دی بندے دی، اے بندہ فانی دنیا دا، کر لوگ بنائی بیٹھے نے، اور کر لوگ بنائی بیٹھے نے، اے اڈا فانی دنیا دا۔ ذرا غور کرنا قرآن کی اللہ ہے، اللہ دا قرآن دا یعلمون ظاہرا من الحیاۃ الدنیا وہم عن الآخرۃ ہم غافلون۔ توجہ کرنا ذرا فکر آخرت دلاؤنا چاہنا وا، نوجوان آخرتی فکر کر، ویکھنا تیرے اکھاں دے سامنے کنے جنازے اٹھ گئے، تیری اکھاں دے سامنے کنے جنازے اٹھ دے رہے، اینا ہتھاں دے نا کنے جنازے چکے قبرستان پہنچاندا رہیا، اینا ہتھاں دے نال کنیاں قبراں تے مٹی پاندا رہیا، اینا ہتھاں دے نال کتنے نو غسل دیندا رہیا۔ اے نوجوان ذرا توجہ فرما، رب دی قسم دنیا جڑی ہے نا فانی دنیا ہے، کئی دنیا تو ٹر گئے نے، ذرا انہاں نو پوچھ کے ویکھ جڑے اج دنیا تے نظر نہیں نہ آوندے، آج ویکھ لے بڑے بڑے نیکوکار چلے گئے، تہجد گزار چلے گئے، اللہ دی قسم اٹھا کے آنا ساڑیاں نظرہ میں جو بڑے بڑے اللہ دے ولی کامل چلے گئے، اور ویکھ لینا مولانا حافظین محمد صاحب رحمت اللہ علیہ تئی چک والے، اور لوگوں اللہ دے ولی کامل سننا، اتنے اللہ دے ولی کہ ایک دفعہ میرے اکھان دے سامنے، اور میرا شاگرد محمد ظفر اقبال بھی موجود ہے، اس جلسے دے اندر اسیدوں میں موجود ہاں، مسجد خلفاء الراشدین خوشاب دے اندر ایک جلسہ ہو رہا، اور دوران جلسہ بارش شروع ہو گئی،
مولانا فرماندے نو ڈرو نہیں کچھ نہیں جاؤندا بارش نہیں جے آوندی آخر پتہ کی ہویا آندے نے اللہ سونیا جے تیرا بھی ارادہ رحمت دی بارش پان دا ہے تے ساڈا بھی تے ارادہ قرآن دی بارش پان دا ہے اللہ سونیا ایک ریکویسٹ کرنے تیرے اگے درخواست پیش کرنے پہلے سانو قرآن دی بارش پا لین دے بعد وے تو اپنی رحمت دے بارش پا دے نہیں یقین جانو اسی وقت ٹھنڈی ہوا چلی گرمیاں دے دن سن ہے جی اندھیری ختم ہو گئی ٹھنڈی ہوا چلی بارش تھم گئی مولانا نے قرآن پڑھیا اللہ بہت ہی اندازی نرالا پیارا انداز اللہ جتھے وہ لیٹے نے انہوں دی قبر تے کروڑا رحمتان دی برخا پا دے اللہ اکبر آؤ میں عرض پیا کرنا بڑے بڑے ولی کامل اس دنیا تو ٹر گئے انہاں حتاں دے نال کئیاں نو دفنایا ہے جاؤ ذرا انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دے عجبو نظر نہیں نہ آؤندے انہاں نو پوچھو جنہاں دی ماواں نظر نہیں آؤندیاں انہاں پیراں نو پوچھ کے ویکھو جنہاں دے جوان ویر جدائیاں دیکھ ڈر گئے نے او ویرو تے کسی جے نہیں جے رہنا اے دنیا فانی ہے اے دنیا دھوکے دا سامان ہے اے دنیا بے وفا ہے اس دنیا دے وفا نہیں جے لبنی قرآن آندہ یعلمون ظاہرم من الحیات الدنیا وہم عن الآخرت ہم غافلون فرمایا دنیا دی عیش و عشرت نو جان دینے دنیا دے کھیل تماشے نو جان دینے اے دنیا دی زیب و زینت نو سمجھ دینے دنیا دے مال دولت نو جان دینے اور دنیا دے لین دین نو سمجھ دینے دنیا دی ایک ایک چیز نو جان دینے تے سمجھ دینے لیکن فرمایا نہیں جان دے تے آخرت نو نہیں نہ جان دے نہیں جان دے تے موت نو نہیں نہ جان دے نہیں جان دے تے قبر نو نہیں نہ جان دے اور نہیں جان دے تے حشر نو نہیں نہ جان دے میرے ویران غور فرما میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ السلام آپ دی عظمت بھی اعلیٰ شان بھی اعلیٰ مقام بھی اعلیٰ میرے نبی دے یاران دا شان بھی اعلیٰ میرے نبی دے جڑے صحابہ انہاں دا بھی مقام اعلیٰ کائنات دے اندر کوئی لعین ترین نبی پاک دے بارے گستاخی کردا ہے رب دی قسم او واجب القتل او واجب القتل اگر کوئی صحابہ دے بارے زبان درازی کردہ ہے او بھی واجب القتل کیونکہ اللہ پاک نے میرے محبوب نو جڑے ساتھی عطا فرمائے اللہ پاک نے خود ہونا دا انتخاب فرمایا آؤ میں عرض کرا میرے محبوب علیہ السلام ایک دفعہ قضائے حاجت واسطے جا رہے نے ایک سیاپی نالے لوٹا پانی دا پکڑیا ہویا میرے آقا علیہ السلام جا رہے صحابی نو لوٹا پانی دا دینا یاد نہ رہا میرے محبوب نے لوٹا پانی دا منگنا لینا یاد نہ رہا آقا چلے گئے دور چلے گئے قضائے حاجت واسطے میرے محبوب علیہ السلام ویکھ دینے بیابان علاقہ ہے کوئی جناب جگہ ہی نہیں ایسی جتے میں بیٹھ جاواں اللہ کوئی اولا کوئی نہیں کوئی پردہ کوئی نہیں میرے محبوب ویکھ دینے سجے پاسے ایک درخت کھڑا ہے آقا فرمانے او درخت اللہ دے حکم دینا میرے قریب آ جا
او درخت زمین چیردہ ہویا میرے نبی دے قریب آ گیا میرے آقا دوسری طرف ویکھ دینے ایک اور درخت کھڑا ہے آقا فرمانے اللہ دے حکم دینا میرے قریب آ جا اے بھی زمین چیردہ ہویا میرے آقا دے قریب آ گیا انہاں دوواں درختاں نے مل کے انج کر کے پردہ بنا لیا میرے آقا قضائے حاجت تو فارغ ہو گیا اندے نے جاؤ اللہ دے حکم دے نال اپنی جگہ دے چلا جا اے بھی اپنے اللہ دے حکم نہ چلا گیا دوسرے نو بھی میرے آقا نے فرمایا اللہ دے حکم نہ چلا جا او بھی اللہ دے حکم نہ چلا گیا صحابی بندہ ہے کہ درخت جڑے نا اے بھی میرے محبوب نبی دا حکم من گئے نے درخت بھی میرے نبی دے حکم دی نافرمانی کی تھی اور لوگوں اسی انسانوں کے محبوب نبی دیا نافرمانیاں کرنے حالانکہ درخت ہو کے نبی پاک دا حکم من لیا آخر میرے نبی واپسی آ رہے نا آقا آؤندیاں میرے آقا نے زمین دے دو میں ہاتھ مارے زمین دے ہاتھ مار کے میرے آقا نے تیمم فرما لیا صحابی پہ ویندا ہے قریب آئے میرے آقا دے آندا سونیا تیمم دے اتھے کریدا ہے جتے پانی نہ ہووے تیمم دے اتھے کریدا ہے جتے پانی نہ ہووے اللہ دے محبوب نبی جی یہ پانی میرے کول موجود ہے اور تساں تیمم کیوں فرمایا میرے آقا فرما دو میرے صحابی اور تینوں تے امید سی نا کہ میں پانی تک پہنچ جاواں گا پر میں محمد نو انی بھی امید نہیں سی کہ میں پانی تک پہنچ جاواں گا کیونکہ موت دا پتہ نہیں کس ویلے آ جاوے اور لوگوں اسی تے موت دا خیال ہی نہیں نہ کیتا آقا فرمانے اقصروں ذکر حاضم لذات الموت آقا فرمانے کسرت نہ موت نو یاد کیتا کرو اے موت نو یاد رکھیا کرو ایک نوجوان آیا میرے محبوب گول آگے آندہ سونے میں بڑی سنگ دلاں تے بڑی تنگ دلاں میں پتھر دلاں میں نو رونا نہیں نہ ہوندا میری اکھاں وچ آنسو نہیں نہ ہوندے میرا دل بڑا سخت ہے بڑا پتھر دل ہے اللہ دے نبی دی دا کوئی علاج فرماؤ میرے آقا فرما دے او نوجوان انج کیتا کر فرما قبرستان جایا کر قبرستان ٹور گیا کر تے فرمایا قبرستان جا کے جڑے جڑے تیرے مردے نا او جڑے جنہاں نو دفن کیتا ہے فرمایا قبرستان جا کے انہاں مردیاں دیاں قبرانو ویکھیا کر انہاں دیاں قبرانو ویکھے اپنی موت نو یاد کیتا کر اللہ اللہ تے نال فرمایا جے دل پھر بھی نرم نہ ہوئے تے کوئی یتیم لب لیا کر اللہ اللہ کوئی یتیم بچہ لب جاوے اس یتیم دے سر دے دست شفقت رکھیا کر یتیم دے سر دے محبت بھریا ہاتھ رکھیا کر فرمایا تو یتیم دے سر دے دست شفقت رکھیں گا یتیم نو گلے جنال لگاویں گا یتیم نہ محبت پیار کریں گا تے فرمایا یتیم دے سر دے دست شفقت رکھیں گا آقا فرماندے نے ایک تے اللہ تیرا دل بھی نرم کر دے گا دوجی گالے وے کہ جننے بھی یتیم دے سر دے وال تیرے ہاتھ دے تھلے آنگے اللہ انہیاں نیکیاں عطا کر دے گا اس واسطے ویرو آؤ نا موت دی فکر کر لئیے موت دی فکر اللہ اکبر ویکھ لے میرے نبی دے صحابہ آقا علیہ السلام اس طرح میرے آقا نے ایک دفعہ ایک لکڑی زمین دے اندر ٹھوک دیتی لکڑی پکڑی تے میرے آقا نے زمین میں گاڑ دیتی پھر میرے آقا نے دوسری لکڑی لئی اس دوسری لکڑی نو بھی زمین میں گاڑ
چھڑیا پھر میرے آقا نے تیسری لکڑی پکڑی اس لکڑی نو بھی میرے آقا نے زمین وچ گاڑیا صحابہ بیٹھے ہوئے آقا فرماندے ہو میرے صحابیوں جی محبوب فرمایا پہلی لکڑی جڑی ہے انسان ہے دوسری لکڑی جڑی ہے انسان دی امید ہے اور تیسری لکڑی فرمائے موت ہے انسان دا معاملہ امید دے نال ہوندا ہے انسان امید دے نال وابستہ ہوندا ہے اللہ اللہ انسان دا تعلق امید نال قائم ہوندا ہے لیکن موت اتو تک جان دیندی نہیں نا او سجنا پیاریا تو کیڑیاں کیڑیاں امیداں لا کے بیٹھا ہے تیریاں تے بڑیاں بڑیاں امیدائیں نا میں صبح اٹھنا ہے تے آکم پہلے کرنا ہے میں صبح اٹھنا ہے تے آکم پہلے کرنا ہے ہر بندہ امید لگا کے رات نو سوندا ہے صبح میں اے کم کرنا ہے میں دکان جلدی کھولنی ہے میں کاروبار تے جلدی جانا ہے میں اپنی ملازمت تے جلدی جانا ہے کوئی آندہ میری عدالت دے اندر پیشی ہے میں جد دے سامنے جلدی پیش ہونا ہے وہ سجنا پیاریاں بڑیاں بڑیاں امیداں لے کے سونا ہے لیکن رب دی قسم ہے اے امیداں تے پانی پھر جاندہ ہے اے پانی پھرن والی کون ہے کلو نفس ذائقۃ الموت موت دا جڑا جام ہے نا اے ہر ایک نے پینا ہی پینا ہے آپ ویکھ لینا بڑیاں بڑیاں کائنات دے اندر ہستیاں ٹر گئیاں دس میں تو کیڑے باغ دی مولیاں اللہ دی قسم اٹھا کے آناواں آپ ویکھ لے میرے محبوب نبی نو اللہ نے بیٹے عطا فرمائے اللہ نے پہلا بیٹا عطا فرمایا اللہ اکبر ادنا میرے آقا نے نام رکھے قاسم بن محمد صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے آقا نے نام رکھیا اللہ اللہ کچھ عرصے بعد بچہ فوت ہو گیا میرے نبی نو بڑا صدمہ لگیا توجہ فرما لینا پھر اللہ پاک نے ایک اور بیٹا عطا فرمایا میرے آقا نے عودانا عبداللہ رکھیا عبداللہ بن محمد صلی اللہ علیہ وسلم اے بھی تھوڑے دن بعد اے بھی فوت ہو جاندہ ہے لوگوں میرے پیغمبر دے دو بیٹے فوت ہوئے اللہ اللہ ایک تیسرا بیٹا اے دو بیٹے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن وچوں اور ایک میرے نبی دا بیٹا تیسرا جدنا ابراہیم رکھیا ماریا قبطیہ وچوں پیدا ہونے والا اے جنا تقریباً 16 مہینے دا ہو گیا میرے آقا نو آساں لگ گئیاں امیداں لگ گئیاں اللہ نے پہلے دو بیٹے دیتے اللہ نے بچپن جیو لے لے اللہ اکبر اللہ پاک نے وہ بیٹے بچپن جی لے لے ہونے تیسرا بیٹا میں نو رب نے دیتا اے جناب آساں لگ گئیاں امیداں لگ گئیاں اے 16 مہینے دا ہو گیا اللہ اللہ دل وچ بڑیاں بڑیاں امیداں اے میرا پتر جوان ہوئے گا اے میرا سہارا بنے گا جو میں ماپیاں نو امیداں ہوں دیاں نے نا اے میں جناب اے میرا بیٹا جوان ہوئے گا میرا بازو بن جائے گا اے میرا بیٹا جوان ہوئے گا اللہ اللہ سونیاں جوانیاں چڑھے گا اے چڑیل جوان ہوئے گا میں دیاں جوانیاں ویکھاں گا اللہ اللہ دل وچ بڑیاں بڑیاں بادا لیکن 16 مہینہ دا ہویا دے بیٹا بیمار ہو جاندہ ہے میرے محبوب نبی علیہ السلام اسمان والے بندے نے عرش والے مرضیاں تیریاں نا مولا جگہ دو دے کے واپس لے لینی اللہ سنیا اے بیٹا جڑا میں نو دیتا ہی ہو اللہ اے تیسرا بیٹا انہوں زندہ ہی رہن دے مالکہ انہوں شفاوان دے دے اللہ
نو شفاواں مل جاون او سجنا پیاریا ماپے بڑیاں کوششاں کردے نے میرے بیٹے نو شفا مل جاوے بڑے بڑے حکیماں تے طبیباں دا علاج ہوندا ہے میرا بیٹا بچ جاوے نو شفا مل جاوے نبی پاک چاندے نے پتر میرا بچ جاوے انہوں شفا مل جاوے پر رب کی چاندہ ہے میں شفا دینی عقیدہ بنا وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین عقیدہ بناؤ کدی مرضی چلی نبی پاک چاندے نے بیٹا بچ جاوے میرا بیٹا اے میرا پتر بچ جاوے انہوں عمر انہوں لگ جاوے اے جوان ہووے چڑیل جوان وے کھاں انہوں شفاواں مل جاون اے صحیح سلامت ہو جاوے پر اللہ پاک نے فرماؤ اسرائیل جی جی رب جلیل فرمایا زانا ذرا جلدی جا فرمایا جلدی جا میرے سونے محبوب دے ہتھاں دے اندر میرے نبی دا پتر لخت جگر میرے نبی دا لخت جگر نور نظر آپ دے ہتھاں دے چکیا ہویا ان کر کے باواں دے اٹھایا ہویا فرمایا جلدی جا میرے نبی دے ہتھاں دے وچی میرے نبی دے پتر دی روح قبض کر لائے اللہ سونیا اونج کنج کیوں فرمایا اس واسطے میں کائنات والے انہوں دسنا چاہنا ہوا الذی خلق الموت والحیات کچھ سمجھ آئی جے کہ اگلی بھی گئی جے الذی خلق الموت کیوں بھئی موت و حیات دا مالک کون ہے اللہ ہی ہے اور کوئی نہیں ہے فرمایا میرے نبی دے ہتھاں دے اندر ہی میرے نبی دے پتر دی روح قبض کر لائے تاکہ قیامت تک دے آن والے انہوں پتہ لگ جاوے کہ زندگی تے موت دا مالک کلا رب رحمان ہے کلا رب رحمان ہے کوئی انسان نہیں ہے نہ نبی سلطان ہے نہ کوئی انسان ہے فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا توجہ فرما لینا آقا نے ہتھاں دے چکیا ہویا میرے آقا دی اکھاں میں آنسو جاری ہو گئے آقا روئی جا رہے نے او سجنا پیارے او سیال موڑ دے رہن والے ارد گرد آن والے او نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں توجہ کرنا میرے نبی اپنے ہتھاں دے چکیا ہویا بیٹا نبی پاک چاندے نے نو شفاواں مل جاون لیکن ہتھاں دے اندر ہی روح قبض ہو گئی آقا روئی جا رہا ہے ہنجوان دیاں لڑیاں پر روئی جا رہا ہے آقا فرمانے ان لعین تدماؤ والقلب یحزن ولا نقول الا ما یرضا ربنا وَإِنَّا بِفِرَاقِكَ يَا إِبْرَاهِيمُ لَمَحْزُونُونَ او میرے لخت جگر او میرے دل دے ٹکڑے او میرے ابراہیم تیری اس موت دی وجہ تو صدمہ تے بڑھائے تیری موت دی وجہ تو دل غمہ نال چورا چور ہو گیا
اکھاں وچ آنسو جاری ہو گئے دل دے اندر صدمہ بڑھائے او میرے لخت جگر ابراہیم تیری اس موت دی وجہ دے نال دل وچ غم بڑھائے لیکن سونا اسی اپنی زبان نال کوئی ایہو جیا لفظ نہیں نکالاں گے جتنا عرش والا رب رحمان ناراض ہو جاوے اور لوگوں پتہ لگیا میرے نبی دا بیٹا فوت ہویا ہن 3 بیٹے میرے نبی دے فوت ہوئے مکہ دے مشرک نے آگے زخمت مرچاں چھڑکنیاں شروع کر دیتیاں اے ظالم مکہ دے کافر دے مشرک میرے نبی دے دشمن یاد رکھنا کعبہ دے رب دی قسم اٹھا کیا ناواں اور نبی دے گستاخ شروع تو دشمن میرے نبی دے جڑے نے او جناب مکہ دے مشرک سننا مکہ دے مشرک میرے پیغمبر نو جناب اللہ اللہ گالاں دین والے او مکہ دے مشرک میرے پیغمبر دے سار دے اندر پتھر مارن والے او مکہ دے مشرک میرے پیغمبر دی راہ وچ روڑے کھلارن والے کنڈے کھلارن والے او مکہ دے مشرک میرے پیغمبر نو وطنوں بے وطن کرن دے منصوبے بنان والے او مکہ دے مشرک میرے پیغمبر نو لوگوں قید کرن دیاں اے تدبیراں کرن والے او مکہ دے کافر دے مشرک میرے پیغمبر نو قتل دے منصوبے بنان والے اللہ اللہ شروع تو دشمن اللہ اکبر دشمنی چل دی آ رہی اے ظالم دشمنیاں کر دے آ رہے میرے پیغمبر علیہ السلام اللہ اکبر انہاں نے میرے نبی دے زخمہ تے چھڑکیاں مرچاں چھڑکیاں تے پتہ کیاں دے او محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم تو تے ہے ہی دم کٹا استغفر اللہ معاذ اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم او تیرا تے نام و نشان ہی مٹ جانا ہے تیرا تے نام ہی باقی نہیں نہ رہنا تیرا تے نام ہی کوئی لین والا نہیں نہ ہوئے گا میرے پیغمبر نو صدمہ پہنچیا اللہ سونیا پتر دے کے واپس لے لینی پتر دے کے واپس لے لینی انہاں لوگاں نے اے منو تانے تے منے مارے نے اللہ سونے اے گلاں کر دے نے میرے رب نے آسمانہ تو قرآن نازل فرما کے آکھیا اِنَّا آتَيْنَا کَلْ کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ او میرے محبوب تیرا دشمنی ابتر ہے میرے محبوب تو آڈا دشمنی بے نام و نشان ہے اوہی ابتر ہے میں تے توانو عظمتہ دے شاناتا فرمائیاں او لوگو توجہ فرما لینا گستاخی رسول کرن والے ہو میرے پیغمبر دیاں بے حرمتیاں کرن والے ہو کعبہ دے رب دی قسمیں اللہ پاک نے محبوب نبی دا کوئی بیٹا دنیا تے زندہ نہیں نہ رہن دیتا اس واسطے پہلی گل دے وے کہ اللہ پاک نے میرے سونے ورگا کائنات بھی دوجا بنایا ہی کوئی نہیں کہ میرے سونے نبی دے بیٹے زندہ ہوں دے لوگاں کہنا سی اے سگواں اپنے ابو ورگائے اے سونے محمد ورگائے پر اللہ نے آکھیا سونے میں کائنات کے اندر ایک واحد تینو بنایا ہے تیرے تو بعد میں کسی اور نو بنایا ہی کوئی نہیں ہے میں تیرے ورگا کائنات میں بنایا ہی کیوں میں کائنات نبی ورگا کوئی اللہ نے بنایا ہی بولو کوئی آیا ہی قیامت تک کوئی آنا ہی جے کوئی آکھے میں نبی ورگا او بھی وڈا لانتی ہے جے کوئی آکھے میں نبی ورگا او بھی بولو وڈا تے جے کوئی آکھے نبی میرے ورگا او بھی وڈا محبوب ورگا اللہ نے کائنات جو بنایا ہی کوئی نہیں پھر اللہ پاک نے فرمایا سونیا میں ختم نبوت تیرے دوتے رکھ چھڑی ہے نبوت دا تاج تینو پہنایا ہر
ایک نبی نو ایک تاج پہنایا، جدو تیریاں واریاں آئیاں میں 2 تاج پہنا چھڑے، ایک تاج نبوت دا، دوسرا تاج ختم نبوت دا۔ فرمایا سونیا کیونکہ تیرے بعد نبی کوئی نہیں، جے تیرے بچے زندہ ہوں دے لوگاں کہنا سی اے بھی نبی نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے میں اپنے قرآن اعلان کر چھڑیا، ما کان محمدن ما کان محمدن ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ کیوں بے نبوت ختم ہے کہ نہیں؟ او ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، او نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ او پھیرا نہ پیر جگتے جویں برساتی نہ ڈڈیاں، پھیرا نہ پیر جگتے جویں برساتی نہ ڈڈیاں، او داوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، اوہ پتھرانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت ایویں تے نہیں۔ اللہ قرآن وچ اعلان فرما رہے نے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ آج میرے مصطفیٰ غور فرما لینا، اللہ پاک نے میرے محبوب نو تسلیاں دے کے فرمایا سونیا پریشان نہ ہو۔ پھر ایک ویلا وہ بھی آیا، اللہ پاک نے اللہ اکبر میرے نبی نو اور تسلیاں دی تھیاں، میں ہوئی مکے دے مشرک دے کافر میرے نبی دے گستاخ دیڑے نا پتہ کیا دینو محمد پتر دے تیرا ہک بھی نہیں نہ رہا، اللہ اللہ تو کدو فوت ہوئے گا، تو کدو مرے گا، استغفر اللہ معاذ اللہ، اور تو کدو جان چھڑے گا، تو کدو فوت ہوئے گا۔ میرے نبی نو پھر صدمہ پہنچیا، اللہ سونیا اے مشرک کافر بے ایمان مینو جناب انجن کہندے نے کہ تو کدو فوت ہوئے گا۔ میرے نبی دے دل میں جو صدمہ ہویا، آسمان تو جبرائیل رب دا قرآن لے کے آ گیا، فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ میرے محبوب جتنا بھی فرد و بشر تواڈے تو پہلے آئے نے، اس دنیا دے اندر جتنے بھی انسان آئے نے،
اس دنیا دے اندر جتنا بھی فرد و بشر تواڈے تو پہلے آئے کیا سونیا اگر توانو موت آ گئی تے کیا وہ ہمیشہ زندہ رہن گے؟ نہیں نہیں نہیں، میرا قانون ہے، میرا فیصلہ ڈالے کی فیصلہ کل نفس ذائقۃ الموت، موت ہر ایک نو آپ ویکھ لینا۔ بخاری دے اندر روایت موجود ہے، مسلم دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے محبوب نبی علیہ السلام نے ایک خطبہ ارشاد فرمایا۔ آقا خطبہ دے رہے نے تے میرے آقا کی فرما رہے نے، اما بعد کائنات دے لوگو او میرے سے آپیو سن لو، فرما اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے او دنیا وما فیہا نو قبول کرے یا آخرت نو پسند کر لے۔ اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے او دنیا نو پسند کرے اور دنیا دی ایک ایک چیز نو پسند کرے یا آخرت نو پسند کر لے۔ اس بندے نے آخرت نو پسند کر لیا۔ جس وقت ایک گل ہوئی نا سیدنا ابو بکر اور لوگوں میرے نبی دا پہلا جان نثار اللہ اللہ روح زمین تے پہلا مسلمان نبی تو بعد اللہ اکبر اسلام دا پہلا مسلمان اللہ اللہ میرے نبی دا یار ابو بکر، انہاں نے جدو سنیا نا ابو بکر روئی جا رہے ہندوان دیاں لڑیاں پر روئی جا رہے نے۔ اللہ اللہ میرے محبوب نبی علیہ السلام دی گال سن کے ابو بکر روئی جا رہے صحابہ نے ابو بکر محبوب نبی تے ایک بندے دا گل کر رہے نے، ایک بندے دا تذکرہ فرما رہے، میرے نبی نے ایک بندے دی گل کیتی ہے تے تسا رونا کیوں شروع کر دیتا؟ ہن سننا ذرا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں، سیدنا صدیق پتہ کی آندے نے او سجنوں پیارے ہو اللہ دے محبوب نبی جس بندے دی گل کر رہے ہیں او کوئی ہور نہیں ہے، آپ خودی نے اللہ۔ پھر جس وقت میدان عرفات دے اندر اللہ پاک نے قرآن دیئے تو نازل فرمائی، ذرا توجہ کرنا، میں اپنی بات نو سمیٹن لگاواں انشاءاللہ میں بات میں پاس 2-4-5 منٹاں دے اندر اپنی بات نو سمیٹ دینا وا، ذرا غور فرما لینا، توجہ فرما لینا۔ جس وقت میدان عرفات کے اندر ایت نازل ہوئی کیڑی بلا؟ الیوم اکملت لکم دینکم، کیوں میں یہ آیت نازل ہوئی ہے کہ نہیں؟ تو انہوں پتہ ہے سارے نو ہوئی ہے پر کئیاں نو نہیں جے پتا آلے ہے جی، کئیاں نو آلے نہیں جے پتا، انہوں نے جا کے دسو بھئی یہ قرآن دے چھٹے پارے دی آیت جے، کیوں بھئی کیڑی آیت؟ الیوم اکملت لکم دینکم، کہو سبحان اللہ۔ حالت میرے تو بعد ماشاءاللہ فاضل نوجوان مولانا محمد یوسف ربانی صاحب حافظہ اللہ انہوں دا بہترین خطاب ہونا ہے، تسی ٹھنڈے پہ ہو جی، ٹھنڈ ایڈی نہیں ہے جنہیں تسی سمجھن رہے ہو۔ قرآن سنو ذرا محبت نہ، قرآن آندہ الیوم اکملت لکم دینکم، تے تسا سبحان اللہ نہیں نہ آخنی، میں پھر اتھے ہی رکھاں گا، کیوں نہیں مانو چاہیے انہیں نا میں تو انہیں اتھے ہی رکھا، بار بار یہ ہوئی پڑھا جب تک تسی سبحان اللہ، کیوں مولانا یوسف صاحب ہے جی ایویں گالے نا کو قرآن سن کے سبحان اللہ کیا کرو تاکہ تواڈے کلیجے ٹھنڈ پہوے ہے جی، آج جڑے کلیجے سڑے بلے نا یہ ٹھنڈے ہوندے نے قرآن نال، اللہ دی رحمت نال، تے جدو تسی سبحان اللہ کہو گے زمین تے بہ کے ادھا مانا ہے اللہ پاک ہے، اللہ بولو اللہ گناہ عیبہ تو اللہ بولو شریکہ تو اللہ
ہر نقص تو اللہ، اور بولو کھان پین تو اللہ، آن جان تو اللہ، بیماری تندرستی تو اللہ، اور بولو محتاجی تے کمزوریاں تو اللہ، بیوی بچیاں تو میرا اللہ، مائی باپ تو بھی اللہ۔ اللہ نے تو سبحان اللہ کہہ کہ میری پاکیاں زمین تے بہ کے بیان کرنا ہے، تو میں عرش برین تو اعلان کرنا ہوں میری پاکیاں بیان کرنے والے آ جی میں رب میں پاک ہاں، میں تینوں بھی گناہ میں تو پاک ہی کر دینا ہوں۔ جی سبحان اللہ کیا کرو۔ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے ایت نازل ہوئی میدان عرفات کتھے؟ اے جدو ایت نازل ہوئی نا تے سارے صحابہ ایک دوسرے نو مبارکاں پہ دین دینے، آج خوشی دا دن، خوشی دا دن، اللہ اللہ دین کامل ہو گیا، دین مکمل ہو گیا۔ او ویرو دین کیوں مکمل ہویا؟ اللہ اللہ ذرا توجہ فرما لینا، دین کامل ہو گیا، اکمل ہو گیا۔ اس دین دے اندر نہ ہون وعدہ ہو سکتا ہے، نہ گھاٹا ہو سکتا ہے۔ اس دین میں جائے اللہ اللہ نہ وعدہ ہو سکتا ہے، نہ گھاٹا ہو سکتا ہے۔ جو دین اللہ نے مکمل کر چھڑیا محبوب نبی دے، وہ دین ان کامل ہو گیا۔ صحابہ بڑے خوش نے، صحابہ بڑے خوش نے، اللہ اللہ ایک دوسرے نو مبارکہ پہ دین دینے تے سیدنا عمر وین دینے، سارے یار نظر آ رہے نے پر میرے نبی دا غار یار نظر نہیں آ رہا۔ وہ سارے نظر آ رہے نے، سارے نبی دے جان سار دے وفادار نظر آ رہے نے، پر ایک نبی دا غار یار ابو بکر نظر نہیں نہ پہ آؤندا۔ اللہ اللہ ویکھ دینے تے ابو بکر ایک کونے وچ لگے ہوئے روئی جا رہے، روئی جا رہے۔ سیدنا عمر جا کے کندھے تے ہاتھ رکھ کے فرماندے نے، یار ابو بکر آج تے خوشیاں لا دن ہے اور سارے صحابہ خوش ہو رہے نے، ابو بکر تو کیوں روئی جانے آ؟ ابو بکر آنے ہو میرے ہو یار ہو اور سجنہ پیارے ہو تو انہوں نہیں نہ پتا، اور جیڑی ہے تو انہوں خوشیاں وکھا رہی ہے، اوہی ہے تو میں نو غمہ بھر نظر آ رہی ہے۔ وہ جیڑی ہے تو انہوں خوشیاں وکھا رہی ہے، اوہی ہے تو دس رہی ہے۔ اس ایت اندر میرے پیغمبر دیاں جدائیاں دے پیغام آ گئے نے، وہ سونے نبی دیاں جدائیاں دے پیغام آ گئے۔ وہ کائنات والے ہو میرے محبوب اس دنیا تے نہیں نہ رہنا اسی بھی کوئی نہیں نہ، اس واسطے آؤ نا ذرا توجہ کرنا، اس موت نو یاد رکھیا کر، اس موت دیاں فکراں کر لے، تیاریاں کر لے۔ رب دی قسمیں کئی ایہو جے مردے ویکھے، کوئی شراب پی کے مر جاندا ہے، کوئی نشے دی حالت مر جاندا ہے، کوئی کیویں مردا ہے، کوئی کیویں مردا ہے، پر سجنا پیارے آ دعا کیتی کر۔ ماشاءاللہ ماشاءاللہ مولانا محمد یوسف ربانی صاحب تشریف لے آئے نے۔ لو میں آخری آیت پڑھ کے بعد ختم کرنا وہاں۔ اللہ پاک دا قرآن کی اعلان کردہ موت آوے تینج دی آوے، ادھروں بندہ سار سجدے وچ رکھیا ہوئے یا نماز پڑھدا ہوئے، قرآن پڑھدا ہوئے، تے آواز آوے یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی
ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ انج بندے نو موت آوے، آواز آوے اور نکل، اطمینان نہ رہن والی روح نکل، چل چل، کدھر چل؟ اپنے رب دی طرف چل۔ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، او تیرے تے راضی، تو تے راضی، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حکم ہوئے گا داخل ہو جا میرے نیک بندیاں دے اندر، او داخل ہو جا میری جنت دے اندر۔ او سجنوں پیارے ہو، دعا کیتی کرو اللہ انج دی سونی موت عطا فرمائے۔ اللہ نیکی کردیاں موت آ جاوے، قرآن پڑھدیاں موت آ جاوے، سچ بولدیاں موت آ جاوے۔ اللہ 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 موت آوے تے نماز دی حالت جا جاوے، کسی نہ اچھائی تے بھلائی کردیاں موت آ جاوے۔ اللہ بری موت ہر ایک نو محفوظ فرما۔ اور اللہ سونیا جڑے اس دنیا تو ٹر گئے نے، جتنے بھی بزرگ چلے گئے، ساڑی جماعت دے بڑے بڑے بزرگ چلے گئے، بڑے بڑے شیخ الحدیث ٹر گئے، بڑے بڑے نیکوکار دے عالم دین بعمل ٹر گئے۔ اللہ سونیا جتنے بھی مومن مواحد توحید پرست مرد عورتاں جوان بوڑھے اس دنیا تو ٹر گئے نے، کئیاں دے ماں باپ ٹر گئے، کئیاں دے بہن بھائی عزیز و قارب رشتہ دار۔ اللہ سونیا ہر ایک نو جنت اعلی مقام عطا فرما۔ اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچیاں وچ ایک باغیچہ بنا۔ اللہ سونیا جڑے بیمار نے اپنی رحمت نہ بیماراں نو شفائے کاملہ عطا فرما۔ اور اللہ سونیا میرے محترم بھائی مولانا حافظ محمد یعقوب صاحب جو سرپرست نے، اور اس مسجد امام اور خطیب میرے شاگرد مولانا محمد ظفر اقبال صاحب، اللہ انہاں دے علم و عمل دے اندر عمر دے اندر اللہ برکتاں فرما۔ اللہ جتنی جماعت ہے پوری جماعت دیا محنتاں نو قبول و منظور فرما۔ آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کر چلے، سنبھال مالی تو باغ اپنا، ہم تو اپنے گھر چلے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔